جاندے نے اللہ اللہ رب دا گرن ایسا ہوندا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے جس وقت پیدا ہو جاندے نے آئے باپ دا سایہ تے پہلے ہی اٹھ گیا ہے اللہ اللہ او سونیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آئے یتیمی دا دور ویکھیا ہے اللہ اللہ میں بات مختصر کرنا چاہنا وا حتیٰ کہ ایک ویلا ایسا بھی آ جاندا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک میرے آقا علیہ السلام دی عمر تقریباً 106 سال تک پہنچ جاندی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے پیاری اماں جان اے جناب آمینہ آقا علیہ السلام نو اپنے بچے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اے نان کے اندر لے کے چلیاں جاندیاں نے اے مکے و مدینے پہنچ جاندیاں نے کیونکہ بیوہ جو ہو چکیاں نے ہن مکے اندر دل نہیں لگتا پیا آج کچھ وقت مکے اندر گزارے ہے اللہ اکبر پھر نان کے اللہ اکبر لے کے آقا علیہ السلام نو چلے جاندیاں نے میرے آقا علیہ السلام نو مدینے لے کے پہنچ جاندیاں نے حتیٰ کہ میں جناب مدینے اندر بھی کچھ ٹائم ٹھہر دیاں نے اللہ اللہ تے پھر مکے دیاں یاداں ستام دیاں نے آئے میرے آقا علیہ السلام دی پیاری اماں جان آپ نے جناب اللہ اکبر لگتے جگر نو میرے آقا علیہ السلام نو اینج انگلی نال لائے تے میرے آقا علیہ السلام آئے مدینیوں نکل پیندے نے نال ماں جی آمینہ بھی موجود نے اللہ اکبر نال ام ایمن بھی موجود نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ اکبر مقام ابوات آگے آئے میرے آقا علیہ السلام دی اماں جان دی او سونے و طبیعت خراب ہو جان دی ہے میرے آقا علیہ السلام دی عمر 6 سال دی ہے اللہ اکبر او سونیا ویکھنا میرے آقا علیہ السلام اپنی اماں جان اللہ اکبر محبت کر دے جا رہے نے اللہ اکبر آئے کتے ماں جی آمینہ اپنے لگتے جگر نو سینے نال لاندیاں نے آئے مولا نے ترجمانی انج کر کے کر دیتی ہے ہم دے نے مکہ دور تے دور مدینہ تے خیشہ خبر نہ کوئی اوے مکہ دور تے دور مدینہ تے خیشہ خبر نہ کوئی وچ پردیس مقدر فالی تے بات برابر ہوئی وچ پردیس مقدر والی تے بات برابر ہوئی آ گیا وقت جدائیاں والا تے درد و ہنجو جاری ہائے میت کول اکیلائی روے تے چھم چھم ہنجو جاری اللہ اللہ ہائے ویکھے بھئی یتیم نبینوں تے لگیاں نے ہون جدائیاں
تے ماں جی پتہ ہے کی فرماندیاں نے آئے ویکھے بھئی یتیم نبھینو تے لگیاں نے ہون جدائیاں ہائے عمر تیری وچ برکت ہووے اوے عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی ہائے دیکھ نہ گیا بابل تیرا ویکھ نہ گیا بابل تیرا تیری صورت پیاری ہائے ویکھنا آزان نصیب نہ ہویا تیرا بلند ستارہ ویکھ نہ گیا تینوں تیرا باپ پیارا تے تر چلی اجمائی علام یاجد گایتی ملفا آوا اللہ ذوالجلال نے اپنے نبی نو اس بات دی تسلی دے دیتی ہے سونیا نبیاں اللہ اکبر تو یتیم سے ارسا تینو اے منصب عطا فرما دیتا سبحان اللہ سونیا یتیمی دا دورنا میرے آقا علیہ السلام دے بی بی تے آئے پھر میں صدقی جاواں میرے آقا علیہ السلام نے آئے پھر یتیماں نال پیار کر دیتا ہے میرے آقا علیہ السلام نے یتیماں نال محبت کر کے میرے آقا نے حق ادا کر دیتا ہے آئے جہلیت دا دور سی اجے میرے آقا دنیا تے نہیں سنائے اے جہلیت دے اندر زندگی بسر کرنے والے آئے یتیمانو حقیر جاننے والے آئے کسے دے کار اندر بیٹی پیدا ہو جاندی اے جائل لوگ جہلیت دے اندر نا اے نانو زندہ درگور کر دینے والے پر میں صدقی جاواں جدو میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس دنیا تے آئے تے میں صدقے جاواں سونیا دین اسلام نے آگے آئے یتیمانو حفاظت دے دیتی ہے آئے دین اسلام نے آگے آئے یتیمانو مقام عطا فرما دیتا ہے اے پتہ جے آئے یتیمان پیار کرندا آئے کنہ کو مقام ملدا ہے مینو شاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام میرے آقا فرمان دینے اللہ اکبر یتیمان البیار کریا کرو حدیث الفاظ کی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اس دنیا دے اندر سب تو بہتر گھر ہووے سونیا پائے اوے ککھاں دا بنیا ہووے اوے چاہے اونوں ٹیلاں لگیاں ہون اوے آنا سونیا اگر ٹیلاں والے گھر دے اندر آئے چبارے والے گھر دے اندر آئے یتیم دی عزت نہیں نا اللہ ذوالجلال دی قسم ہے میرے آقا فرمان دینے او زمین تے گھر بہتر نہیں ہو سکتا
سکدا میرے آقا علیہ السلام فرماندے نے او پیاریو میرے آقا دے موتی لے جاؤ نا میرے آقا علیہ السلام فرماندے نے اس روئے زمین تے اگر کوئی سب تو بہتر کارے نا تے آقا فرماندے نے ہوئی ہے کہ جن دے اندر ایک یتیم پل دے پیا ہائے یتیم نال پھر محبت کی جاندی ہے ہائے یتیم پل دے پیا ہائے یتیم نال پیار کیتا جاندا ہے ہائے یتیم پل دے پیا اللہ اکبر دے مال دی حفاظت کیتی جاندی ہے رب ذوالجلال دی قسم ہے اللہ نے قرآن اندر دیس بات دا اللہ نے ذکر فرما دیتا ہے کہ تسا یتیم دے مال دے قریب بھی نہیں جانا اللہ اکبر مینوں یاد آیا جدو اے ایتاں نازل ہویاں نا اللہ اکبر تے صحابہ ڈر جاندے نے اے جنہ صحابہ دے گھر دے اندر اے یتیم بچے موجود ہیں اللہ اکبر حتیٰ کہ انہوں نے اللہ اکبر انہوں دا کھان پینی الگ کر دیتا کی مطلب ہے کہ اللہ اکبر اینا دا کھانا الگ ہے اینا دا پینا الگ ہے کیونکہ اللہ نے جو کہہ دیتا ہے کہ یتیم دے مال نو ہڑپ نہیں کرنا اللہ اکبر پھر اللہ نے قرآن آئے اتار دیتا سونیا اینا نو کہہ دیو اچھے طریقے نہ لکھا لیا کر پر یتیم دے ظلم نہ کرے آجے اللہ اکبر پر پھر میں کیوں نہ افسوس نال اس بات نو کہنا چاہنا وا اللہ اکبر آج تے یتیم تے نہ کو ظلم ہوندا پیا اے یتیم بچپن اندر ہوندا اللہ اکبر اے جوہی جوانیاں ماندا اے ایندے اپنے آمدے نے چاچے آمدے نے اساں تینوں کھوا دیتا ایندے اپنے رشتے دار آمدے نے تیرے باپ دا مال اساں تینوں کھوا دیتا لہذا تیرا ساڈے کول تیرا کوئی حصہ موجود نہیں پر خدا دی قسم ہے اللہ نے سورہ النساء دے اندر انہاں باتاں نو واضح کر دیتا ہے اللہ اکبر کہ یتیم دے مال دے اللہ اکبر حق تلفی نہ کرے آجے اگر یتیم بالغ ہو جامدہ ہے اے جناب بلوغت نو پہنچ جامدہ ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمام دینے اے یتیم دا مال این دے سپرد کر دیتا جائے او سونیا آج تے یتیم ذلیل ہو کے رہ جامدہ ہے اللہ میری توبہ اوے میرے آقا علیہ السلام نے فرمایا آج تے جناب یتیم دا لوگی حصہ مار دے جا رہے نے اے جائیداد چو حصہ مار دے جا رہے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے میرے آقا علیہ السلام فرمان دینے قیامت دا دن ہوئے گا او بندہ جن نے ایک گھٹ میرے آقا فرمان دینے آئے کسے دی حق تلفی زمین کھا دی ہوئے گی اللہ میری توبہ ہونڈے ویندی ہونا کئی دلال چھڑے نے آئے پیتے اندر کمی کر دین دینے اللہ میری توبہ آئے رشوت لے کے ظلم کر لین دینے او ویران اگر تو کوئی پراپیڑی لڑائیں تے اپنی جان تے ظلم تے نہ کرنا اللہ اکبر آقا علیہ السلام فرمان دینے جیسے بندے نے ایک بلیش آقا فرمان دینے ایک گیٹھا کا فرمان دینے اے کسے دی زمین تے اللہ اکبر قبضہ کیتا ہے سونی غور کرن والی گل
لے آج تے بندہ آمدہ ہے میں کسے دا حق نہیں دینا جو ہوندہ ہو جائے پر سونے جیڑا قرآن دے ایمان رکھ دائے جیڑا آقا دے فرمان دے ایمان رکھ دائے او سونے سارا کچھ ایتھے ہی رہ جانا ہے ایتھے جناب مٹی ہو جانا ہے ایسے مٹی اندر سارے چلے جانا ہے اللہ اللہ جڑے نا جائیداداں دے مالک نے میں تے اپنی اکھاں نال ویکھیا ایک بندے نے کوٹھی بنائی آئے اون دے اندر رہنا نصیب نہیں ہویا میری اکھاں سامنے اس بندے نے دم دے دیتے حضرات کی بھروسہ ہے انہاں جائیداداں دا انہاں بلڈنگاں دا انہاں چودراہٹاں دا اپنی جان تے ظلم سونیا نہ کر جا اپنی جان دا سکا بن جا اے میں دیانا ہوئی اللہ اکبر دوسرے دا خیر خواہے جڑا اپنی جان دا خیر خواہے اونا رب ذوالجلال نے بقیدہ قرآن اندر اس بات دا تذکرہ کی دے اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا اے ایمان دا دعویٰ کرنے والو کو انفسکم سونیا غور دے کرنا اس قرآن دی ایت کاش تینوں سمجھ آ جائے کاش تینوں فکر لگ جائے اللہ فرمان دینے کو انفسکم بچاؤ اپنے آپنو اللہ اکبر اللہ کندے تو بچانا ہے آج بندہ اپنے آپنو گرمی تو بچامدہ ہے سونے آج بندہ دنیا دینا ہے سردی تو اپنے آپنو بچامدہ ہے آج بندہ اپنے آپنو سونے نقصان تو بچامدہ ہے کاش تینو اے بھی فکر لائق ہو جائے جوے میں دنیا دے اپنی حفاظت کر رہا ہوں کل قیامت واسطے میں کوئی تیاری کر لاں کل قیامت واسطے میں اپنے جسم دی حفاظت فرما لاں اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا کو انفسکم و اہلیکم نارا فرمایا بچاؤ اپنے آپنو اے جہنم دی اگ تو بچا لو اے پتہ اے لگ دے پیا رب نے پہلے ہی پیغام دے دیتا ہے اپنے آپنو دوساں بچانا ہے تے سونیا پھر بندہ کیویں بچ سکدا ہے جدو یتیم نال پیار کر جائے گا کسے دا حق نہیں مارے گا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے بندہ جڑا ایک گٹھ زمین آئے کسے دا حق مہر دیندہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا فرمان دینے میرے صحابہ آئے قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال اس بندے نو اللہ اکبر جہنم دے اندر ایس زمین دا ہار بنا کے سونے غور تے کرنا اللہ اکبر اے ستے زمیناں دا ہار بنا کے اندے گالندر توگ پا دیتا جائے گا اللہ میری توبہ آنا سونے ویرا اگر تیرے گارم در یتیم بال دینا بیا سونے اوندے نال پیار کر جا اوندے نال محبت کر جا اللہ اکبر حضرت ابو ہریرہ کو رضی اللہ تعالی
आनो हो फरमांदे ने हजरत अबू हुरैरा रजी अल्लाह ताला नो फरमांदे ने आमदे ने एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल मेरे आका कोल एक बंदा आ जांदा है ते आगे आमदे सोनिया नबिया आमदे सोनिया मेरा दिल बड़ा सख्त है अल्लाह ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने आका फरमांदे ने ओ आने वाले मैं तेनू एक तरीका दस देना अगर तेरा दिल सख्त है ना ते आका फरमांदे ने ओ प्यारिया एक काम करना तेरा गम में आका फरमांदे ने पहले नंबर दे अल्लाहु अकबर मस्कीन खाना खवाया करना अल्लाहु अकबर आका फरमांदे ने अगर तेनू कोई यतीम नजर आ जाए सोने गौर ते करना आ यतीम नाल मोहब्बत करेगा अल्लाह ते ओंदा सिला बड़ी देंदे ने बै अल्लाह ते बड़ी मोहब्बत उस बंदे नाल कर रहे ने जेड़ा बंदा यतीम नाल प्यार कर जांदा ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने आका फरमांदे ने ओ प्यारिया अगर तू यतीम नु वेना है ओंदे सिर ते हाथ फेर देना तेरा गम में कह दो सुभान अल्लाह आका फरमांदे ने ओंदे सिर ते हाथ फेरना तेरा गम में आका फरमांदे ने होएगा की आका फरमांदे ने अल्लाह तेरा सख्त दिल नरम कर देगा सख्त दिल नरम होएगा सख्त दिल की होएगा नरम होएगा फिर इत्थे ही बस नहीं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने आका फरमांदे ने ओ प्यारे हो एक हदीस दे अल्फाज भी ने मेरे आका फरमांदे ने जेड़ा बंदा यतीम दे सिर उते हाथ रख देंदा है आका फरमांदे ने हाथ तले है जिन्ने वाल आनगे अल्लाह उन्नियां नेकियां अता फरमा देगा ए है यतीम नल प्यार ए है यतीम नल मोहब्बत अल्लाहु अकबर सोनिया आना मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने हदीस दे अल्फाज ने आका फरमांदे ने अना गाफिल यतीम फिल जन्नति हा गजा अल्लाह जुल जलाल दी कसम है जड़ी बात मेरे आका अलैहिस्सलाम ने बयान फरमाई है ना अगर सोने दे पानी नाल लिखी जाए प्यारे हक नहीं जे अदा हो सकदा आका फरमांदे ने आना काफिल यतीम अल्लाहु अकबर आका फरमांदे ने फिल जन्नति हा गजा फरमाया जेड़ा यतीम दी किफालत करेगा जेड़ा यतीम नाल मोहब्बत करेगा जेड़ा यतीम नाल प्यार कर जाएगा ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने आका फरमांदे ने क़यामत दा दिन होएगा मैं सदकी जावा मेरे आका ने इंज करके दो उंगलियां कर लियां ने प्यारे तवज्जो अपने वीर वाल रखो ना मेरे आका ने इंज करके उंगलियां कीतियां ने आका फरमांदे ने ए बंदा यतीम नाल प्यार करने वाला ए बंदा यतीम नाल मोहब्बत करने वाला आका फरमांदे ने कल क़यामत दा दिन होएगा आका फरमांदे ने जन्नत ते बंदा सी इकट्ठे ही होवांगे अल्लाहु अकबर देख लो जन्नत दी अंदर अल्लाहु अकबर नबी दा साथ मिल रहा है किस वजह तो हाय यतीम नाल प्यार करन दी वजह तो हाय यतीम नाल मुहब्बत करन दी वजह तो अल्लाहु अल्लाह मैं सदके जावा ओए अहले बैत ने हाय ते हर एक नाल मुहब्बत कीती है सुभान अल्लाह
میرے آقا دا گھرانہ ہے اے روئے زمین تے عظمت والا میرے آقا دیاں بیٹیاں دے گھرانے اے روئے زمین تے عظمت والے اللہ اکبر مینوں یاد آیا ایک دن حضرت علی المرتضی غور رضی اللہ تعالی عنہ اللہ اکبر انج کر کے یہودی دی مزدوری کر کے آئے نے آئے تھوڑے جے دانے حضرت علی المرتضی شیر خدا اسد اللہ حیدر قرار میں صدقے جاواں رضی اللہ تعالی عنہ انج کرم در لے گیا جم دینے تے آگے اپنی پیاری زوجانو میں صدقے جاواں میرے آقا علیہ السلام دی پیاری بیٹی نو حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو حضرت علی فرماندے نی پیاری فاطمہ اینا دانیاں نو پیس لے ہائے کھانا تیار کر لینا سبحان اللہ میں صدقے جاواں ادھر حضرت فاطمہ الزہرا سونیو سینے ٹھنڈ پا دیو نا کو رضی اللہ تعالی عنہا اللہ اکبر آپ چگی چلام دیا نے سونیا کون حضرت سیدہ فاطمہ آئے مشکیزہ آپ اٹھان دیا آئے چگی آپ چلا گئے اللہ اکبر اپنے خاوند واسطے اپنے بچیاں واسطے حضرت حسن و حسین واسطے آئے آپ اللہ اکبر چگی چلا گئے اللہ اکبر نبی دی پیاری بیٹی آئے میرے آقا دا جگر دا ٹکڑا اللہ اکبر آئے آپ کھانا تیار کر دیا آئے ایک ویلا ایسا بھی آ جامدہ ہے اللہ اکبر اینج آٹا پیس جامدہ ہے میں ایتھے اپنی بہناں نو سبق دینا چاہنا میں اپنی بہناں نو پیغام دینا چاہنا نہیں میری بہن غور دے کرونا آج جدید دور آ گیا ہے آج آٹا بھی آپ نے پیسنا پیندہ پر ویخنا حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دی سونے سیرت غور دے کرونا نہیں میری بہن غور دے کرنا آج خامد آٹا باروں لے گیا پھر بھی متے تو اٹھ نہیں لیندہ اگر خامد کہتے وینا اٹھ کے روٹی پکا لے پھر بھی کئیاں اللہ اکبر غصے دا اظہار کرنا نانا میری ماں بہن تیرے واسطے آئیڈیا لے تیرے واسطے نمونہ ہے تیرے واسطے ایک پیغام ہے تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی زندگی ہے ادھر کھانا پکن لگ پیندہ ہے اللہ اکبر آٹا تیار ہویا آئے روٹی پاک جام دیئے آئے توے تے پئی ہے آئے دروازے تے دستخط ہو جام دیئے اللہ اکبر سبحان اللہ میں صدقی جاواں آئے دروازے تے کان والا آمدہ میں اللہ اکبر اے جناب میں یتیم آمدے نے جناب روٹی پڑھنا آئے یتیم نو دے دیو اللہ سانو ہور عطا کر دے گا سبحان اللہ واہ حضرت حسن و حسین تواڈا صبر کیسا ہے آئے دوسری روٹی پک جام دیئے آئے دروازے تے پھر دستخط ہو جام دیئے اے آمدہ میں مسکینہ اللہ اکبر آمدہ مینوں جناب بھوک لگی جے مینوں کھانا کھلا دیتا جائے تاکہ اے روٹی اٹھا دیتی جام دیئے اندے تک پہنچ جام دیئے تے میں صدقے جاواں آئے روٹی تیسری پک تیار ہو جام دیئے آئے دروازے تے پھر دستخط
دستخط ہو جاندی ہے اللہ اکبر اے آمدہ میں کئی دیاں اللہ اکبر میں پوکھاواں او سونیا اللہ اکبر کنے مرد مجاہد سر حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما اللہ اکبر کھانا پکیا ویندے نے پہ آئے کھانا بھار جامدہ پیا او نادا تے دین دے حسانی بڑھائے پھر میں کیوں نہ ترجمانی کردہ جاواں زہرا دے پتران دے احسان بتھیرے نے اوے شرما لا دیو زہرا دے پتران دے احسان بتھیرے نے اسلامت جو کی دے او دان بتھیرے نے اسلامت جو کی تے او دان بتھیرے نے وچ دنیا دے دسدا نہیں وچ دنیا دے دسدا نہیں حسنین جیا کوئی وچ دنیا دے دسدا نہیں حسنین جیا کوئی اونج صاحب کردار اونج صاحب کردار تے انسان بتھیرے نے اونج صاحب کردار تے انسان بتھیرے نے زہرا تیرے پتران دے زہرا دے پتران دے احسان بتھیرے نے اسلامت جو کی تے او دان بتھیرے نے اکبر دی عزا ورگی اکبر دی عزا ورگی نہیں کوئی عزا نت دین مسیتاں وچ نت دین مسیتاں وچ آزان بتھیرے نے اور نت دین مسیتاں وچ آزان بتھیرے نے زہرا تیرے پتران دے احسان بتھیرے نے اسلامت جو کی تے او دان بتھیرے نے تے میں صدقے جاواں اینا دی شان اندر پھر رب ذوالجلال نے آئے قرآن نو نازل فرما دیتا ہے اللہ فرمان دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ اکبر جڑے اللہ نال محبت کرن والے نا اللہ اکبر او یتیماں نو کھانا کھواندے نے جڑے اللہ نال محبت کرن والے نے او جناب قیدیاں نو کھانا کھواندے نے جڑے اللہ نال محبت کردے نے او مسکیناں نو کھانا کھوا جاندے نے آنا سونیا اللہ اکبر یتیماں نال پیار کر جا اللہ اکبر مینوں یاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر آقا گھر اندر نہیں موجود اللہ اکبر تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اینج اچانک نہ فرماندیاں نے دروازے تے دستخط ہو جاندی ہے
اللہ اکبر آندیاں نے میں دروازہ کھولیا تے آندیاں نے میں کی وینیاں ایک عورت تے نال دو بچیاں نے اللہ اکبر اے ماں نے اپنی بچیاں واسطے کھان واسطے سوال کر دیتا ہے اما جی فرماندیاں نے کر دے اندر 3 کھجوراں اللہ اکبر آندیاں نے لیا کے میں اس بی بی نو پڑھا دینیاں اللہ اکبر سونیا جنہ دی اولاد نانا ہوئے اونا دے دل اندر تے بڑیاں حسرتاں ہوندیاں نے ماں جی دی تے اولاد ہے کوئی نہیں اما جی فرماندیاں نے میں انہاں نو ویکھیا میں ویکھاں دے صحیح ماں کیویں نہ بچیاں نال پیار کر دیے اللہ اکبر میں صدقے جاواں حضرت عائشہ صدیقہ امہات المومنین نے انہاں نو 3 کھجوراں دے دتیاں اس بی بی نے کھجوراں پکڑ لیاں نے انہیں انج کیتا 2 کھجوراں جیڑیاں نے ایک ایک اپنی بچی نو دے دیتی اپنی بیٹیاں نو دے دیتیاں نے اللہ اللہ سونیا ویکھنا ماں دی محبت سونیا ویکھنا ماں دا پیار اللہ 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 ذوالجلال دی قسم ہے اوے ماپے تے اونے جڑے تینوں آئے اپنے منہ چو کٹ کے کھوان والے اللہ اکبر سونیا کیوں نہیں ہو قدر کرداں اپنے والدین دی اللہ اکبر آئے جدو تو چل نہیں سہ سکدا آئے چلن دا والما پیانے سکھا دیتا آئے بول نہیں سہ سکدا آئے بار بار سوال کردہ سہ آئے بولیاں ماں پیانے سکھا دیتیاں اللہ اکبر او دو تے تیرے ماں پہ نہیں سن تنگ پیندے اللہ اکبر آج جے دوجی وری باپ پوچھ لیتے اسیاں نے بولا ہو گیا نعوذ باللہ سونے نا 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 اپنے ماپے واسے رحم منگیا کرا کیا کر رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ انجینا تے رحم فرما دے اللہ جویں اینا میرے بچپن تے رحم کیتا ہے سونیا کنہ کو رحم کر دینے اللہ اکبر ماما پکھیاں رہ جامدیاں نے اللہ اکبر بچیاں نو کھوان تے تل جامدیاں نے اللہ اکبر میں دس رہا ہاں ادھر ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں انج کھجوراں پڑھا دیتیاں نے اینا 2 بچیاں نے آئے جلدی نال کھجوراں کھا لیاں نے ان اینا بچیاں دے دل اندر ایوے جڑی کھجور ساڈی ماں نے پڑھی ہے اسی او اصل کر لئیے اللہ اکبر اینا جلدی نال کھجور کھا دیئے آئے نا بچیاں نے الچائی نظر نال آئے اپنی ماں جانل ویکھیا اپنی اممہ جانل تکیا نا اینج ویکھیا تے ماں سمجھام دیئے آئے میری بچیاں تے اجے بھی بھوکیاں پیاسیاں اللہ اکبر آئے ماں آپ کھجور نہیں کھام دی اللہ اکبر اے ماں نے اپنے حصے دی کھجور پیارے ہو ذرا غور تے کرو نا اللہ اکبر ماں نے اپنے حصے دی کھجور آئے عد کر کے نا بیٹی اندر تقسیم کر دیتی ہے تے ہماری فرماندیاں نے میں منظر بھی نہیں اللہ اکبر تے میرا دل جامدہ ہے آئے کیسی ماں ہے آئے اپنی بھوک پیاس دی فکر تے ہے کوئی نہیں اللہ والا تے ادھر آئے بچی اللہ اکبر اے بچیاں چلیاں جاندیاں نے اے بی بی چلی جاندی ہے اللہ اکبر سارا منظر جیڑا ہے آقا علیہ السلام نو دس دیتا آقا جدو کار تشریف لے آئے تے آقا فرما جنت عطا فرما دے گا 2 بیٹیاں پالیاں جن نے
जो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गया। दो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गया। होया साथ ना पाक नबी दा ओ आला रुतबे पा गया। सोने आओ अपने अल्लाह अकबर घरां दे अंदर जेड़े यतीम मौजूद ने उन्हां नाल रहम कर जाओ, उन्हां नाल मुहब्बत कर जाओ। अल्लाह अकबर अगर कोई विरासत अंदर उनका हिस्सा बनता है और पूरा पूरा अदा करके जाओ। अल्लाह ने बकायदा कुरान के अंदर सख्ती नाल इस बात का हुक्म दे दिता है कि यतीम नूं तुसां डांटना नहीं, यतीम नूं तुसां धक्के नहीं देने, यतीम ते तुसां जुल्म ज्यादतियां नहीं करनियां, यतीम दा हक नहीं खाना। अल्लाह अकबर सोनिया इस वास्ते अगर तू यतीम ते रहम करेगा अर्शे बरीन ते बह के मेरा रब रहम तेरे ते कर लेगा। अगर तू अपने घर दे अंदर किसी यतीम ते रहम करना है पूरी रोए जमीन के अंदर तेरा बेहतरीन घर मेरे आका फरमाते ने हो जाएगा। इस वास्ते यतीम नाल प्यार करना हजरात बहुत जरूरी है, यतीम नाल मुहब्बत करना। अल्लाह अकबर ओ प्यारिया जिवें तेरे बच्चियां दा दिल है एवें यतीम बच्चे दा भी दिल है। जिवें तेरे बच्चे दा दिल करदा है शाह खान नो सोनिया यतीमा दा भी दिल करदा है। अल्लाह अकबर और खवाने अपने पुत्रां नो अपनियां धीआं नो ते वेखिया कर मेरे आंड गांड कुछ यतीम है वे ते प्यारिया मुहब्बत कर जाया कर, उनदे नाल प्यार कर जाया कर, उनदे नाल मुहब्बत नाल बोल जाया कर। बकायदा रब ने कुरान अंदर फरमाया है यतीम ते मस्कीन नाल जो गुफ्तगू करनी है अल्लाह अकबर आका फरमाते ने अल्लाह अकबर के उनदे नाल नरमी इख्तियार कर जानी है। आओ इस बात नू मैं बयान करदा होया अपनी बात नू खत्म करना चाहना। मेरे आका इस्लाम तशरीफ फरमाने मेरे आका इस्लाम ने फरमाया मेरे सिहाबा 7 तबाह कुन गुना ऐसे ने आका फरमाते ने मेरे सिहाबा इस गुनाह तो बच जाया जे वगरना तबाह बर्बाद हो जाएगी। अल्लाह अकबर इंसानियत मेरे आका इस्लाम ने फरमाया 7 तबाह कुन गुना। मेरे आका इस्लाम ने पहले नंबर पे फरमाया अल्लाह अकबर सिहाबा ने सोनिया केड़े 7 ने ओ गुनाह ने आका फरमाते ने पहला गुनाह ते वे कि बंदा अल्लाह नाल शिरक करदा है। ओए पता है लगा तबाह कुन गुनाह कबीरा गुनाह है वे कि अल्लाह नाल शिरक करना की है अल्लाह नाल शिरक करना। फिर आका फरमाते ने इस गुनाह तो भी बचना है। फिर आका फरमाते ने जादू नहीं करना। आका फरमाते ने इस गुनाह तो भी बचना है। आका फरमाते ने यतीम दा माल नहीं खाना। आका फरमाते ने इस तो भी बचना है। मेरे आका फरमाते ने सूद नहीं खाना। आका फरमाते ने इस तो भी बचना है। अल्लाह अकबर मेरे आका इस्लाम ने फरमाया कोई नेक औरत है ते आका फरमाते ने ओंदे ते तोहमत भी नहीं लगानी। ओए मेरे आका ने फिर आका ने 7वां फरमाया आका फरमाते ने किसी नू नाहक कत्ल भी नहीं करना। इन्हां 7 गुनाहां च यतीम भी शामिल है। 7 गुनाहां च यतीम भी शामिल है। हजरात इस वास्ते अगर किसी के घर के अंदर यतीम मौजूद है खुदा रा जिस तरह अपने बच्चों नाल प्यार कर दियो यतीम नाल मुहब्बत कर जाओ। अल्लाह साडी सब दी दुनिया आखिरत इंशाअल्लाह बेहतर फरमा देगा। सुभान रब्बिक रब्बिल इज्जति